بار بار ارشاد فرما رہے سن اٹھ کے چلے جاؤ، میں حسین اجازت دے رہا ہوں، چلے جاؤ۔ سعید بن عبداللہ آپ کھڑے ہو گئے، آپ نے فرمایا اگر میں نے حسین 70 مرتبہ اے یزیدی مار دین، تلوارہ مار کے میں نے شہید کر دینا، لیکن میں حسین تیرا دامن چھوڑ کے نہیں جاواں گا۔ حبیب بن مزیر کھڑے ہوئے، صحابی رسول کھڑے ہوئے، آپ نے فرمایا حسین ایسا نہیں ہوئے گا، تیرا دامن چھوڑ کے نہیں جاواں۔ سارے صحابہ اکرام نے اے کیا حسین تیرے نام تے جان قربان کران گے، تیرے نام تے جان قربان کر کے اسی اے سب کچھ قربان کران گے، کل اگر اسی اج میدان چھوڑ گئے کل تھوڑے نانا جان پوچھ لیا اسی کیڑا منہ کھاواں گے۔ اس واسطے حسین چراغ بند کر یا نہ کر، حسین تیرے قدموں تے جان قربان کر کے جاواں گے۔ جس وقت آپ نے محبت دیکھی، انہاں دا پیار دیکھا، تے آپ نے رات نو آپ نے فرمایا سارے اوپر دیکھو، سارے اوپر دیکھا تو آپ نے فرمایا آپ مال جنت دن رہے، یہ میرے عباس دا مال ہے۔ کھڑے کربلا دی دھرتی دینے حسین پاک نے جس وقت ویکھیا کہ اپنے ساتھیاں دی محبت ہے، آپ کربلا دے میدان دے کھڑے ہو کے آپ نے فرمایا دیکھ عباس آپ مال تیرا ہے، آ جگہ جنت دن تیری ہے، آ میرے علی اکبر دا مال ہے، آ میرے اون محمد دا مال ہے، آ میرے قاسم دا مال ہے، آ میرے جناب علی اصغر دا مال ہے، آ حبیب بن مزیر دا۔ آپ نے کربلا دی دھرتی تے سارے جو رب تعالیٰ نے مال عطا فرمانے سن، حسین پاک نے انہوں نے زمین تے کھڑے ہو کے جنتی مال بخا دیتے ہیں۔ حسین پاک نے نام دے سب نے جانہ قربان کی۔